بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَغَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ ساری دنیا اللہ پاک بڑھائیے، سانجی اور شریک نسانی کائیے۔ ساری دنیا اللہ پاک بڑھائیے، سانجی اور شریک نسانی کائیے۔ ماں دے پیٹ دی پیکنگ گوپ گنیرے نے، جوڑ پہ جڑ دے سونیا بندیا تیرے نے۔ ماں دے پیٹ دی پیکنگ گوپ گنیرے نے، جوڑ پہ جڑ دے سونے بندیا تیرے نے۔ کاریگر پیا گوشت گٹیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے۔ پچھے مار کھجاتی ویکے اکاب دپڑی، 9 مہینے والی لمبی رات اپنی۔ پانی دا ایک قطرہ تو پانی دا ایک قطرہ، ایک گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بڑھائیے۔ ساری دنیا اللہ پاک بڑھائیے، سانجی اور شریک نسانی گائیے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ زیوکار معزز سامعین و سامعات، ماشاءاللہ میرے تو قبل کثیر تعداد کے اندر صحباب علماء کرام دے خطابات سماعت فرما چکے، بالخصوص شیر پنجاب، شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ اور دیگر علماء کرام۔ اللہ سب دا بیان کرنا، تساں باب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جنہ بھائیاں اج دے پروگرام نو ترتیب دیتا، برادر محترم بھائی خلیل احمد دیو صاحب، انہاں دے رفقا، مسجدی انتظامیہ، امام، خطیب، منتظمین، معاونین، اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ انشاءاللہ میری مختصر گفتگو دے بعد للکار شہین خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ، انہوں دا بڑا جاندار شاندار خطاب ہوئے گا۔ میرے ذمے جو احباب نے عنوان لگائے، میں انشاءاللہ اپنے وقت دے اندر چند گزارشات کرن دی کوشش کروں گا۔ عورت دیاں 4 حیثیتاں نے، عورت باحیثیت ماں، عورت باحیثیت بہن، عورت باحیثیت بیٹی، عورت باحیثیت بہن۔ اینا 4 حیثیتاں دے اندر اسلام نے عورت نو بڑا مقام عطا کیتا ہے۔ عورت ماں ہوئے پھر بھی بڑی عظمت والی، عورت بہن ہوئے پھر بھی احترام والی، عورت بیوی ہوئے
پھر بھی یہ دے حق حقوق نے، عورت بیٹی ہوئے پھر بھی عصمت والی، اور اللہ تعالیٰ نے اس عورت نو اس کائنات دے اندر اس وقت نبی پاک علیہ السلام نو دنیا تے مبعوث فرما کے دوبارہ عزت اور مقام و مرتبہ عطا فرمایا، جس وقت عورتاں نو زندہ درگور کیتا جاندا سی، جم دیاں بچیاں نو گڑے کھود کر کے دفن کر دیتا جاندا سی، بیٹی پیدا ہو جاندی سی۔ قرآن کہندا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، بیٹی دا نام سن کے انہاں دے چہرے کاڑے ہو جایا کردے سن۔ اللہ فرماندے نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، قیامت والے دن زندہ درگور کیتی گئی نو سوال کیتا جائے گا تینو کیوں زندہ درگور کیتا گیا۔ اس دور کے اندر آ کر کے نبی پاک علیہ السلام نے بیٹی واسطے رحمت دا پیغام دیتا، اور بیٹیاں دا اختیار کدے کھوڑے؟ گاج کے بولو کدے کھوڑے؟ اللہ دے کھوڑے۔ اللہ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا، ایویں 2-4 آیات قرآن پاک دیاں اور 2-3 حدیثاں بیان کر کے اجازت چاہوں گا، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد، بولو ذرا صلی اللہ، ہمت کرو ماشاءاللہ، جلسہ موقع چلیے انشاءاللہ، ایویں چند منٹاں دا جلسہ رہ گئے تے اخیر چنگی تے سب چنگا، ذرا محبت پیار تے اظہار کرو، گج وج کے درود پاک پڑھو۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناثا ویغب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر۔ فرمایا زمین و آسمان دی بادشاہت رب دے قدرت دے اندر، پوری کائنات دا بادشاہ، سدا بادشاہیاں سچے رب دیاں، سدا بادشاہیاں سچے رب دیاں۔ اللہ جڑے کل بادشاہ سن اج تک کے لے رہے نے، جڑے اج بادشاہ نے کل خاک دے اندر خاک ہو جان گے، ہمیشہ بادشاہیاں سچے رب دیاں۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اس رب دے قدرت دے اندر پوری کائنات دی بادشاہت، وہ جویں چاہندا ہے پیدا کر دیندے، چاہے تے کورے رنگ والا پیدا کر دے وے، چاہے تے کالے رنگ والا پیدا کر دے وے، چاہے تے چھوٹے قد والا پیدا کر دے وے، چاہے تے بڑے قد والا پیدا کر دے وے، چاہے تے امیراں دے گھر دے اندر پیدا کر دے وے، چاہے تے غریباں دے گھر دے اندر پیدا کر دے وے، وہ دیاں مرضیاں نے۔ اللہ فرماندے نے یا قبولی من یشاء اناسا، اور رب چاہے تے بیٹیاں دے دے وے، و یا قبولی من یشاء الذکور، وہ چاہے بیٹے عطا کر دے وے، رب چاہے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دے وے، رب چاہے کچھ بھی نہ دے وے، مرضیاں دیاں چل دیاں نے۔ اے قرآن پاک دی آیا مبارک اس بات دی دلیل ہے، رب بیٹا دے وے پھر بھی خوش رہنا چاہیے، رب بیٹی دے وے پھر بھی خوش رہنا چاہیے، رب بیٹیاں تے بیٹے رلا کر کے دے وے پھر بھی خوش رہنا چاہیے، رب کچھ بھی نہ دے وے پھر بھی راضی رہنا چاہیے، کیونکہ اولاد دا اختیار میرے اللہ دے کوڑے، اولاد دا اختیار اللہ دے کوڑے۔ اللہ کو اکبر، اللہ کائنات دے لوگوں، اگر اللہ تعالیٰ نے بیٹی عطا کی دیئے، بیٹی تو نفرت نہیں کرنی، بیٹی نو منحوس نہیں سمجھنا، برا نہیں سمجھنا، کیونکہ بیٹیاں منحوس نہیں ہوندیاں، بیٹیاں اللہ دی رحمت ہویا کر دیاں نے۔ لوگ حدیث پاک سماعت فرمانا، میرے بڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، ذرا گج بج کے درود پاک پڑھو، جناب محمد۔ محبت پیار نال مسجد گونج جانی چاہیے، انج بولو جویں 9 بجے بولے سو، حبیب کبریا جناب محمد سرکار دی آمد ہے، جنت نو
سجا دے وہ معراج دی رات جنت سجدی پئی ہے سدرۃ المنتہا تے بہاراں لگیاں نے سرکار دی آمد ہے جنت نو سجا دے وہ محبوب نے آنا ہے سدرۃ نو سجا دے وہ سرکار دی آمد ہے آدم تو عیسیٰ مرسل تے نبی سارے آدم تو عیسیٰ مرسل تے نبی سارے اقصا دی مسجد وچ ہاتھ بن کے کھڑے سارے آقا نو امامت دا مدنی نو امامت دا اج تاج پوا دے وہ سرکار دی آمد ہے جنت نو سجا دے وہ سرکار دی آمد ہے بڑا محبت والا جملہ دعوے نال کہنا جملہ سن کے سارے دن دی تھکاوٹ اتر جائے گی اللہ دے حضور آقا اے عرض گزاری ہے اللہ دے حضور آقا اے عرض گزاری ہے میری تیری گل ہون لگی ہے دھیان کری توجہ کری اللہ دے حضور آقا اے عرض گزاری ہے امت دے گناہگارے پر مینو پیاری ہے امت دے گناہگارے پر مینو پیاری ہے اللہ فرماندے نے سونیا میں معاف کریندا ہاں میں معاف کریندا ہاں تسی بخششی دی دعا دیو سرکار دی آمد ہے میرے بڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماتے ہیں من کانت لہو انسا ولم یعدغا ولم یغنغا ولم یسر ولدہو علیگا یعنی الزبور ادخلہ اللہ الجنہ وجہ کریا دے چند منٹ دی گفتگو دھیان کرنا نبی پاک فرماتے ہیں جس بندے نو اللہ تعالیٰ نے ایک بیٹی عطا کی تھی ایک بیٹی من کانت لہو انسا ولم یعدغا ولم یغنغا اس بندہ جنو اللہ نے ایک بیٹی عطا کی تھی بیٹی نو دور جاہلیت دی طرح زندہ درگور نہیں کردا بیٹی نو برا نہیں سمجھدا بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیندا اللہ جویں دا پیار بیٹے واسطے اوویں دیاں محبتاں بیٹی واسطے جویں دے لاڈ بیٹے واسطے اوویں دے لاڈ بیٹی واسطے جویں دے پیار بیٹے واسطے اوویں دے پیار بیٹی واسطے نبی پاک فرماندے نے اے بیٹی نال پیار کرن والا بندہ رب نو ایڈا چنگا لگ دے ادخل اللہ الجنہ اللہ بیٹی دی محبت دی وجہ کر کے اس خوش نصیب نو جنت دا داخلہ عطا کر چھڑے گا دوسری حدیث پاک سماعت فرمانا صحیح مسلم حضرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا من آل جاریتینی حتی تبلغا جاء یوم القیامہ آنا وقم وزم اصابع میرے پیغمبر فرماتے ہیں جس
بندے نو اللہ تعالی نے دو بیٹیاں عطا کی دیاں اوے منڈے پنڈیا فیصلہ آبادیاں بیٹیاں منحوس نہیں ہویا کر دیاں اللہ دی رحمت ہویا کر دیاں نے بیٹیاں منحوس نہیں ہوندیاں گھر دیاں رونقاں ہویا کر دیاں نے بیٹیاں منحوس نہیں ہوندیاں بیٹیاں گھر دیاں بہاراں ہویا کر دیاں نے بیٹیاں منحوس نہیں ہوندیاں گھر دیاں رونقاں ہویا کر دیاں نے بیٹیاں منحوس نہیں ہوندیاں امانتاں ہویا کر دیاں نے اللہ اکبر نبی پاک فرماندے نے جس بندے نو اللہ تعالی نے دو بیٹیاں عطا کی دیا بیٹیاں پیدا ہو گیاں کائنات دے لوگوں ماں باپ دیاں ذمہ داریاں بڑھ جاندیاں نے جویں جویں بیٹی دی عمر بڑھتی جاندی ہے اوویں اوویں ماں باپ دیاں ذمہ داریاں بڑھدیاں جاندیاں نے اس دور دے اندر تے اور ذمہ داریاں بڑھ گئیاں نے جس دور دے اندر پیسے دے لالچ دے اندر آ کر کے مسلمان بیٹیاں نو خرید کر کے میرا جسم میری مرضی دے نعرے لگوائے جا رہے نے اللہ اکبر جس دور دے اندر مسلمان دی بیٹی نو ورگلا کر کے مسلمان بیٹی دے جسم دے پیاسے لوگ مسلمان دی بیٹی دے جسم دی نمائش کرنا چاہتے نے اس دور دے اندر مسلمان دیاں ذمہ داریاں اور بڑھ گئیاں نے آئیے میرے برادر میرے محترم اپنی بیٹی نال پیار کیجئے اپنی بیٹی دی تربیت کیجئے جتنا پیار کرنا ضروری ہے جویں بیٹی دا احترام ضروری ہے ایویں بیٹی دی تربیت ضروری ہے نبی پاک فرماتے نے جس بندے نو اللہ تعالی نے دو بیٹیاں عطا کی دیاں جویں جویں عمر بڑھتی جا رہی ہے تربیت کردا جا رہی ہے بیٹی نے بولنا سیکھے کلمہ سکھا دیتے پڑھنا سیکھے قرآن پاک پڑھا دیتے ترجمہ پڑھا دیتے سورہ نور پڑھا دیتی ہے سورہ مریم دا ترجمہ پڑھا دیتے اللہ زندگی دے ایام مراحل طے کر دی جاندی ہے بیٹی حتیٰ کہ بالغ ہو جاندی ہے ماں نے نماز دا طریقہ بھی سکھا دیتے روزے دا طریقہ بھی سکھا دیتے حجاب بھی بنا دیتا ہے چادر بھی دلوا دیتی ہے پردے دا طریقہ بھی دس دیتا ہے ایک ایک چیز تو آگاہ کر دیتا ہے حتیٰ کہ جوان ہو گئے نیک رشتہ وے کر کے نکاح کر دیں دے نبی پاک نے سلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اے دو بیٹیاں دی تربیت کرنے والا بندہ اللہ انہوں جنت بھی دے گا تے جنت دے اندر سونے محمد دا ساتھ بھی عطا کرے گا اللہ کو اکبر بیٹی دی محبت بیٹی دی تربیت دی کو حدیث دے اندر میرے پیغمبر نے بیان کر دیتی اور منڈے پڑیا ادھر میرے وال توجہ کرنا اللہ دی قسم بیٹیاں بریاں ہوندیاں تے اللہ تعالی اپنے پیغمبر نو کدی نہ عطا کردا اللہ نے میرے پیغمبر نو 4 بیٹیاں عطا کی دیاں 4 بیٹیاں میرے محمد دیاں صلی اللہ علیہ وسلم نبی پاک دی سب تو بڑی بیٹی جنہ دا نام سجیدہ زینب رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے نبوت والی زبان چو نکلیا آپ فرماتے نے میری اس بیٹی نو میری وجہ کر کے بڑیاں تکلیفاں آئیاں نے یا افضل بناتی میریاں 4 بیٹیاں نے انہاں 4 بیٹیاں دنوں زیادہ شان والی بیٹی میری زینب ہے کیونکہ انہیں میری خاطر بڑیاں تکلیفاں برداشت کی دیا نے انہیں میری خاطر بڑے دکھ برداشت کی دے نے اللہ جان دیو نا حضرت زینب دے پیڑ دے اندر نیزہ وجیات میرے محمد دی وجہ کر کے صلی اللہ علیہ وسلم حضرت زینب پھر پریشان ہوئیاں دکھی ہوئیاں باپ محمد دی وجہ کر کے صلی اللہ علیہ وسلم نبی پاک نے سلام دیاں باقی 3 بیٹیاں 4 جوان ہوئیاں نے 4 دا میرے محمد پاک نے نکاح کیتا ہے سب تو چھوٹی بیٹی میں 4 بیٹیاں دی گل سنا ماں بات لمبی ہو جائے گی میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھے حضرت ابو بکر رضی اللہ خدان گوائے نے کہندے نے سونیا میں فاطمہ دے نکاح دا خواہش مند ہاں میرے پیغمبر فرماتے نے ابو بکر میں اللہ دے فیصلے دے انتظار پیا کرنا حضرت
عمر نے آ کے رشتہ طلب کیتا ہے. میرے پیغمبر فرماندے نے عمر میں رب دے فیصلے دے انتظار کردا پیا. ہن ابو بکر و عمر اکٹھے ہو کر کے حضرت علی کول گئے نے. علی نبی پاک دی بیٹی فاطمہ جوان نے جا نبی پاک کول رشتہ مانگ لے. حضرت علی رضی اللہ تعالی گئے نے جا کر کے میرے پیغمبر دی مجلس کے اندر بیٹھ گئے نے. اللہ اکبر لفظ گل کوئی نہیں کیتی. میرے پیغمبر نے حضرت علی دے آن دا انداز سمجھ گیا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے علی انج لگدے جویں محمد دی بیٹی دا رشتہ لینا ہے. اللہ کو اکبر. اللہ جی سونیا نبی پاک فرماندے نے علی ذرا رک جا. میرے پیغمبر حضرت فاطمہ کول گئے. آپ فرماندے نے بیٹی فاطمہ میں تیرا رشتہ علی دے نال کرنا چاہنا وا. اللہ اللہ تے بیٹا گل سن لینا میں تیرا رشتہ علی دا مال ویکھ کر کے نہیں پیا کردا, علی دیاں دولتاں ویکھ کر کے نہیں پیا کردا. بیٹا میں تیرا رشتہ علی دے نال, بیٹا تیرا نکاح علی دے نال, علی دا ایمان ویکھ کر کے کردا پیا وا. ادھر ویکھی فیصلہ بادیا میرے ہاتھ بننے. اللہ دی قسم بیٹی دے رشتے ویکھن لگیا. دین ویکھیا کر تو دنیا وینے شرابیاں نال تیاں ویا چھڑنے, زانیاں نال تیاں ویا چھڑنے, جواریاں نال تیاں ویا چھڑنے. او پیسے دا لالچ تو کرنے سزاواں ساری زندگی تیاں نو بھگتنیاں پیندیاں نے. شراب پی کے آ کے بیوی تے تشدد کر دے, جوا ہار کے آ کے بیوی تے تشدد کر دے, بار بدکاری کر کے آ کے بیوی تے ظلم کر دائے. دین دا انتخاب کریا کر. جدوں دھی دا نکاح کریا کرے دکان نہ ویکھیا کر, مکان نہ ویکھیا کر, ڈالر تے ریال تے پاؤنڈ نہ ویکھیا کر. اللہ دی قسم دکاناں تے مکاناں تے پلازیاں وال دھیان نہ کریا کر, دین وال دھیان کریا کر. بیٹی دیندار کرانے دے اندر جائے گی, سکھی رہے گی. میرے پیغمبر نے انتخاب کیتا, دین دا انتخاب کیتا. حضرت فاطمہ نے خاموشی دا دار کیتا. خاندانی بیٹیاں دی خاموشی انہاں دی خاں ہویا کر دیے. نبی پاک فرماتے نے علی تیاری کر تینو محمد دی بیٹی دا رشتہ مبارک ہوئے. اللہ کو اکبر. لاؤ اج وقت آ گیا میرے پیغمبر دی بیٹی دی رخصتی دا. اللہ ادھر ویکھیا جے مسلمانوں مینوں رب دی قسم او بڑا بڑا ظالم بندہ جڑا تیاں والیاں کول جہیز دا مطالبہ کر دے, نالے دھی دا رشتہ منگ دے تے نالے لمبی ساری لسٹ لے آ کر کے رکھ دیندا. کہندا جہیز دے اندر موٹر سائیکل بھی چاہیے, فریج بھی چاہیے, فرنیچر بھی چاہیے, گاڑی بھی چاہیے, بلا بلا چیز چاہیے. بدبختا جس باپ نے 18 20 22 سال پال کر کے سنبھال کر کے لا الہ الا اللہ دے نام تے تیرے نال بیٹی دا نکاح کر دیتے, او دے کول اور کی منگنا چاہنا ہے, او دے کول اور کی سوال کرنا چاہنا. نا نا انج نہ کریا کر. اللہ دی قسم ایک وجہ ہے کئی بیٹیاں اس دکھ دی وجہ کر کے اپنیاں جوانیاں اپنے بوڑھے باپ دے دروازے تے بیٹھ کے گزار دیاں پیاں نے. تے باپ کہندا مولانا اتنی کو کمائی ہے جدے نال مساں بیٹیاں دا پیٹ پل دے. میں بیٹیاں دا پیٹ پالاں یا بیٹیاں دا جگیز بناواں. یاد رکھی اج تو جگیز دے مطالبے کرنے, کل قیامت دا دن ہوئے گا اینا بیٹیاں دے خاتون گے تیرا گریبان ہوئے گا. کی جواب دے گا رب دے سامنے؟ اے بیٹیاں تے رحمت سن تو بیٹیاں نو زخمت بڑھا دیتا. اے جگیز دی وجہ کر کے کئی باپ بیٹیاں نو وڈ کر کے نہراں دے اندر سٹ دیندے نے. جے انج نہیں کر سکدے تے خود خوشی کر کے مر جاندے نے. اللہ دی قسم میں کئی باپ ایسے ویکھے نے جنہ ساری زندگی اپنے گھر دے اندر فریج دا ٹھنڈا پانی نہیں ویکھیا, لیکن مجبور اپنی بیٹی نو جہیز دے اندر فریزر دینا پیا ہے. اپنی ساری زندگی
دے اندر اپنے گھر دے اندر صوفے نہیں ویکھے، مجبورن بیٹی واسطے صوفے بنا کے دینے پینے، ساری زندگی بیٹھ تے بیٹھ کے نہیں ویکھیا، مجبورن بیٹیاں نو بیڈ بنا کر کے دینے پینے۔ اللہ دا واسطہ ہی بیٹیاں رحمتاں سن، تو کیوں زحمتاں بڑھا دیتیاں؟ اللہ اکبر۔ آج میرے پیغمبر دی بیٹی نے اپنے بابے محمد دا گھر چھوڑ کر کے اپنے گھر چلا جانے، نبی پاک فرماتے ہیں میری او بیویو، میری بیٹی فاطمہ نو چنگی طرح تیار کرنا۔ اللہ اکبر۔ اے گل کیتی ہے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبی دے اندر ٹر گئے نے۔ اے منڈے پنڈیا، اللہ دی قسم بیٹیاں نو رخصت کرنا بڑے جگرے دی گل ہویا کر دیے، بیٹیاں نو اپنے گھروں ٹورنا بڑے جگرے دی گل ہویا کر دیے۔ اے اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، کتے پڑیاں کتے جوان ہویاں تے کتے جا کے زندگی دے دن گزارے۔ اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، بیگنا تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، نا شکوہ کرنی تقدیراں دا، بڑا مان انہاں ویراں دا، جتے ماں باپ نے نکاح کر دیتا، جتے بھراواں نے شادی کر دیتی، دکھ ہوئے سکھ ہوئے ساری زندگی ہوتے گزار دیندیاں نے، کدی آ کے ماپیاں دے کے سسرال دیاں گلاں نہیں دس دیاں، بھراواں دے کے خامن تے تشدد دا ذکر نہیں کر دیاں، اے گل کر کے چپ کر جاندیاں نے۔ میرے ویر بڑے غصے والے نے، انہاں نوں پتہ چلے گا لڑائی کرن گے، اے گل کر کے اپنے دکھ اپنے دل دے اندر رکھ لیندیاں نے۔ میرا بابا دل دا مریض ہے، میرا دکھ سنے گا تے مزید پریشان ہو جائے گا، اے گل کر کے چپ کر جاندیاں نے۔ میری اماں بیمار رہندیاں نے، میں اگر اپنا دکھ اپنی ماں نو سناواں گی میری ماں پریشان ہو جائے گی، اپنے دکھ اپنے دلاں دے اندر لے کر کے قبراں دے اندر ٹر جاندیاں نے، کسے دے سامنے شکوا نہیں کردیاں، نہ شکوا کرنی تقدیراں دا، بڑا مان انہاں ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، تے جب ڈولی بہ کے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے۔ پچھلے دنوں دی گل ہے، میں موڑ امناباد دے اندر بیان کرن گیا تے مسجد دے امام صاحب اللہ دی قسم گل کر لگیا، ترے پترے پونا دی اکھاں وچ آنسو ڈگ پے، کہن لگے مولانا آج میریاں دو بیٹیاں دی شادی ہے، تے میریاں دونے بیٹیاں حافظہ بھی سن تے عالمہ بھی سن، تے وہ دونے میریاں بیٹیاں میرے گھر دے اندر محلے دیاں بچیاں نو قرآن بھی پڑھاندیاں سن، حدیث دا علم بھی پڑھاندیاں سن۔ آج میریاں رونقاں میرے گھروں ٹر جانیاں نے، آج میرے گھر دیاں بہاراں میرے گھروں ٹر جاندیاں نے جانیاں نے، جب ڈولی بہ کے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے،
دھیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے بھیڑاں تے پرونیاں ہندیاں نے اے لے کے آندیاں رقم تاوی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دیاں بیٹی ویاں نے سیدہ فاطمہ نو چنگی طرح تیار کیتا تیار کی کرنا سی کو میک اپ تھوڑو کرنا سی بیوٹی پارلر تھوڑو لے کے جانا سی بس تربیت کرنی سی بیٹی سسرال دے گھر دے اندر جا کے اجے دن گزارنے نے اللہ کو اکبر گلاں کردیاں حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ دی زبان وچوں نکل گیا کاش اج خدیجہ زندہ ہوندی فاطمہ نو اپنے دعاواں دے جرمٹ دے اندر رخصت کر دی اے منڈے پنڈیا اللہ دی قسم کچھ خاص موقع ہوندے نے جدوں پتراں نو باپ دی بڑی لوڑ ہویا کر دیے کچھ خاص موقع ہوندے نے جدوں تیاں نو ماں دی بڑی ضرورت ہوندی ہے ہر خوشی تے موقع تے ماپے یاد آندے نے ہر غم تے موقع تے ماپے یاد آندے نے اللہ تے قدر تے فاطمہ رضی اللہ تعالی عنہا نے جدوں ماں خدیجہ دا نام سنیا نا زارو کے تار رون لگ گئیاں اللہ کو اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام تا خبراں پہنچیاں رحمت کائنات تشریف لے کر کے آئے میرے پیغمبر فرماندے نے کی ہویا میری بیٹی نو بیٹیاں دے آنسو ماپیاں دے کلیجے چیر دیندے نے بیٹی روے باپ بے قرار ہو جاندا ہے آپ علیہ الصلوۃ والسلام نے کر کے بیٹی نو اپنے کلاوے دے اندر لے آ تسلیاں دیتیاں حوصلہ دیتا نبی پاک فرماندے نے بیٹی کیوں پی رونی ہے حضرت ام سلمہ کہندیاں نے سونیا اج فاطمہ دی ماں خدیجہ یاد آ گئی ہے اے مسلماناں میں کو گزارش کراں گا اج تیرے سر تے تیری ماں دا سایہ موجود ہے بے قدری نہ کریا کر ماں نو بے تکیری نہ کریا کر ماں دی توہین نہ کریا کر ماں ٹر گئی سب کچھ لب جائے گا ماں والا پیار کوئی نہیں لبنا ماں والیاں محبتاں کوئی نہیں لبنیاں جے ٹر گئی قبر اندر او یارا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی جے ٹر گئی قبر اندر او یارا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھی کتے وی چھاں نہیں او لبنی کتے وی چھاں نہیں او لبنی جتوں دنیا ٹھکرائے گی جتوں دنیا ٹھکرائے گی پھر تینوں ماں یاد آئے گی تو روئیں گا قبر تے بے تو روئیں گا قبر تے بے اکھوں پھر خان نہیں او لبنی او یارا ماں نہیں او لبنی جے ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں او لبنی او یارا ماں نہیں او لبنی رواویں گا ستاویں گا رواویں گا ستاویں گا جے ماں دا دل دکھاویں گا رواویں گا ستاویں گا جے ماں دا دل دکھاویں گا غماں تو سر چھپاون لئی غماں تو سر چھپاون لئی کتے وی تھاں نہیں او لبنی کتے وی تھاں نہیں او لبنی جے ٹر گئی
کے برے اندر یارام نہیں لپنی او ویرام نہیں لپنی رب رحمہما کما ربا یا نا صغیرا یا اللہ میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ جنہاں دے زندہ نے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرما سجدہ فاطمہ رویاں میرے پیغمبر نے تسلیاں دتیاں حوصلے دیتے دعاواں دے چرمن دے رخصت کیتا پیغام کی دینا چاہنا نبی پاک نے فرمایا جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا کی دیاں یہ تربیت کر کے پرورش کر کے انہوں نے جناب انہاں دا چنگی جگہ تے نیک رشتہ وے کر کے نکاح کر دیندے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس خوش نصیب نو جنت بھی دے گا تے جنت دے اندر سونے محمد دا ساتھ بھی عطا کرے گا بیٹیاں رحمت ہوندیاں نے بیٹیاں منوس بڑیاں ساریاں حدیثاں بڑے سارے واقعات وقت بڑا ہو گیا ہے اللہ تعالیٰ سانو بیٹیاں دی تربیت اور بیٹیاں دی محبت رکھن دی توفیق عطا فرمائے اور یاد رکھیے اسے تناظر دے اندر ایک پیغام دینا ضروری سمجھنا 2-3 دن پہلے نا اسلام آباد دے اندر ایک عورت مارچ ہوئے ہے جدا اشارہ پہلے بھی علماء کر کے گئے نے اسی او دی بھرپور مذمت کرنے ہاں جدا سلوگو ایسی جدا نعرہ ایسی میرا جسم میری مرضی کیا یہ نعرہ ٹھیک ہے بولو یہ نعرہ ٹھیک ہے یہ دی مذمت کر دیو حکومت وقت کو لو اے اپیل کر دیو کہ انہاں تے پابندی لگائی جائے پاکستان غیرت مند مسلمانہ دا ملک ہے تے مسلمان بیٹی حیا والی غیرت والی عزت والی پردے والی کدی بھی یہ نہیں کہہ سکتی میرا جسم میری مرضی مسلمان بہن بیٹی دا اے پیغام ہے اے جسم رب نے بنائے یہ تے قانون کدا چلے گا اللہ دا چلے گا او دے رسول دا چلے گا اللہ سانو بیٹیاں نال محبت اور بیٹیاں دی تربیت کرم دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین